لو جی صاحبان، مہربان، قدردان، سن لو میری گل تے گڈی پئی جے چل۔ رضا شرلی یوٹیوب چینل ولوں میں تہاڈا اپنا دوست، اپنا ہوسٹ رضا شرلی۔ تے اج دے اس واہ واہ پروگرام دے وچ لڑاکا فیملی موجود ہے۔ تے آؤ فیر ایہناں دی طنز و مزاح، نوک جھوک، لڑائی جھگڑا تے مزیدار گلاں سننے آں۔ لڑاکا فیملی۔ نا، مینوں اک گل تے دس، سارے معاشرے نوں سدھا کرن دا توں ٹھیکا چکیا اے؟ او بھلیے لوکے، ایہو ای تے میں تینوں سمجھاؤن دی کوشش کر رہیا کہ معاشرے نوں اچھا، پاکیزہ تے صاف ستھرا معاشرہ بناؤن واسطے ہر فرد نوں اپنا اپنا کردار ادا کرنا چاہیدا اے۔ اسلامی معاشرے دا وجود ساڈے لئی تے ساڈیاں آؤن والیاں نسلاں لئی فائدے مند تے مفید اے۔ نہیں، گل تے تہاڈی لکھاں روپیاں دی اے، پر پاکستانی واحد قوم اے جیہنوں ہارن دئیے تے رستہ دین دی بجائے اپنی سپیڈ ہور تیز کر لیندے نیں۔ بس، اپنی وی ذرا سپیڈ گھٹاؤ۔ رضا صاحب، ایہدے ورگے پڑھے لکھے کسے دے گھر مہمان جان نا تے بڑا نخرہ وکھاندے نیں، چاہ چ چینی گھٹ پانا۔ تے اپنے گھر اوہی چینی والا ڈبہ کھول کے اوہ بھکھ لگی ہووے تے پھکے ماردے ہوندے نیں۔ بہت اچھے۔ اچھا، میں تے چلو ایہہ غلطی کر لئی، تے اپنی وی تے دس۔ کی؟ رضا صاحب، اذان آن ڈئی اے تے ٹی وی تے اچی آواز چ گانے لگے۔ میں ایہنوں کہیا، ٹی وی بند کر دے، تے ایہنے ٹی وی بند کر کے منہ نال ای گانا اچی آواز چ شروع کرتا۔ چلو، میں تے بے وقوفی کر لئی۔ بلی ددھ پی گئی تے ڈانگ لے کے اوہنوں مارن لگا۔ میں کہیا، نا، بلی نوں نہیں ماری دا، بلی معصوم جانور اے، اوہدی بددعا ستویں اسمان تے جاندی اے۔ اگر اوہنوں مارنا ہووے تے روں نال ماری دا کہ اوہنوں سٹ نہ لگے۔ ایس چول دی سن لو، ایہنے روں لویٹ کے ڈنڈے دے اُتے بلی مارتی۔ بہت اچھے۔ تے میری بے وقوفی تے دتی او دس۔ ہاں۔ میں رضا صاحب گھروں جان لگا تے میں ایہنوں کہیا، بچے ہوئے چاول ککڑی نوں پا دئیں۔ میں گھر واپس آیا تے چاول بلی نوں پا رہی سی۔ او میں کہیا، چاول ککڑی نوں پاؤنے سی، تے بڑا معصوم جیہی منہ بنا کے کہندی، ککڑی نوں پا رہی آں۔ ککڑی بلی دے ڈھڈ وچ اے۔ او ککڑی بلی دے ڈھڈ وچ اے، او تیرا بیڑا۔ رضا صاحب، ایہدی سن لو۔ چوہا کمرے چ وڑ گیا، ایہہ ڈانگ لے کے اوہدے دوالے ہو گیا۔ چوہا کدی پیٹی تے، کدی بیڈ تے، کدی صوفیاں تے، کدی شنگار میز تے۔ اک کے اوہنے کندھ توں باہر چھال مار دتی۔ جاندا جاندا کہہ گیا، چھال مار کے مرنا منظور اے، ایس چول دے ہتھوں نہیں مرنا۔ ہیں؟ بہت اچھے۔ تے اپنی وی دس۔ رضا صاحب، اک دن میں کم توں کھپیا تپیا آیا، میں ایہنوں کہیا، مینوں بھکھ لگی اے، جلدی جلدی مینوں روٹی دے۔ بھکھ نال میرے ڈھڈ چ چوہے نچن ڈئے۔ تے ددھ the glass لے آئی، مینوں کہندی، ددھ پی لو، ایہدے وچ میں چوہے مار گولیاں پا دتیاں نیں۔ او شیر وی لگی کم، چک رکھ، چک رکھ۔ آہو، تے ڈھڈ چ چوہے نچدے چنگے لگدے سن؟ نا تے اوہ چوہے کتے نرگس دے شاگرد سی؟ تے وی ددھ والی دکان تے گیا، کہندا، 20 روپے دا ددھ دے دیو کتے واسطے۔ اوہ ایہدا منہ ویکھ کے کہندا، ددھ ایتھے پینا ای کہ لے کے جانا ای؟ صحیح گل اے، صحیح گل اے۔ گلی چ کتا بیٹھا، اوہنوں ویکھ کے کہن ڈیا، تیرے تے میرے چ صرف لتاں دا ای فرق اے۔ بہت اچھے۔ تے آپ زلزلہ آیا تے پلنگ توں ڈگ پئی۔ اوہ تاں گوانڈھن ایہنوں ویکھ کے کہندی، او بی بی، زلزلے دی وجہ توں ڈگی آ یا تیرے ڈگن دی وجہ توں زلزلہ آیا؟ میرے نال جنگل چ گئی سیر کرن، اوتھے شیر آ گیا، ڈر کے میرے پچھے لک گئی۔ مینوں کہندی، نس چلیے، شیر مینوں چک کے لے جائے گا۔ ہیں؟ اوہ شیر نے کہیا، بی بی، میں جانور آں، کوئی کرین نہیں۔ دنیا اتے رکھ فقیرا، ایسا بہن کھلون۔ دنیا اتے رکھ فقیرا، ایسا بہن کھلون۔ کول ہوویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ ایہہ ساڈی ویڈیو طنز و مزاح اور کامیڈی نال بھری ہوئی ویڈیو پسند آئی اے تے ساڈے رضا شرلی آفیشل یوٹیوب چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کرو، اچھے اچھے کمنٹس کرو تے ویڈیو نوں شیئر کرو۔ اور تمام دوست اپنا بہتا بہتا سارا خیال رکھو۔ انشاءاللہ اگلی طنز و مزاح، مزاحیہ اور فل کامیڈی دے نال فیر حاضر ہوواں گے۔ تب تک اجازت دیو۔ اللہ حافظ۔